حضرت جبرائیل علیہ السلام پتہ کی کہنے لگے یوسف اس کنویں دے اندر کس طرح آئے ہو؟ حضرت یوسف علیہ السلام عرض کرنے لگے اے جبرائیل میرے بھائیاں نے حسد دی وجہ تو مینوں کنویں اندر سڑیا، مینوں جناب کنویں اندر سڑ کر کے چلے گئے۔ اللہ کو دعا کرے کر یار اللہ حسد جیسی ایک گندی بیماری تو محفوظ فرمائے، اللہ حسد جیسی اے بیماریاں تو محفوظ فرمائے۔ حضرت جبرائیل علیہ السلام فرماندے نے اے یوسف کنویں اندر آ گئے ہو، کیا ہن تہاڈا دل کردا ہے کہ کنویں اندر نکل جاواں؟ حضرت یوسف علیہ السلام کہنے لگے جبرائیل اگر میرے اللہ نو منظور ہوئے گا اللہ رب العالمین مینو اس کنویں دے اندروں نکال دیں گے، اگر میرے اللہ نو منظور نہ ہوئے گا میں اسے کنویں دے اندر رواں گا، جدوں میرے اللہ نو منظور ہوئے گا ادوں مینو اس کنویں دے اندروں میرے اللہ رب العالمین نکال لیں گے۔ ادھر جناب ایک کنویں اندر سڑ کر کے ادھر ویر چلے گئے، بھائی چلے گئے، سارا دن انہاں نے جناب موج میلے مستیاں دے اندر گزاریا، بڑے خوش نے اسی یوسف نو کنویں اندر سڑ دیتا ہے، بڑیاں خوشیاں اندر دن منایا، بڑے رونق میلے اندر دن منایا۔ ایسے طرح کردہ لے آئے حضرت یوسف علیہ السلام دا کردہ لیا کر کے ایک بعض روایت دے اندر آندا ہے کہ انہاں نے ایک ہرن نو ذبح کیتا، ہرن دے خون اندر اس کرتے نو بھگو لیا۔ ایک دوسری روایت دے اندر کہ انہاں نے اپنی ایک بکری نو ذبح کیتا، بکری دے خون اندر اس کرتے نو لت پت کر لیا۔ ایسے طرح جناب پورا دن ایسے طرح یاشیاں دے اندر گزاریا، ہس دے پھر رہے نے، کھیڑ دے پھر رہے نے۔ اسی کی کیتا ہے یوسف نو اسی کنویں اندر سڑیا، اور نہ یوسف رہے گا اور نہ ایدا بابا پیار کرے گا۔ ادھر جناب یعقوب علیہ السلام اسے درخت دے تھلے بیٹھے نے، جس درخت دے اندر تھلے بیٹھ کر کے حضرت یعقوب علیہ السلام نے اپنے بیٹے نو روانہ کیتا سی، اپنے ویراں نال حضرت یوسف علیہ السلام نو روانہ کیتا۔ حضرت یوسف علیہ السلام اسے درخت دے تھلے بیٹھ کر کے انتظار کر رہے نے، اور پیو دی بیٹھ رستے اوپر تے شام نو مانا پیاں، او پیو دی بیٹھے اوے رستے اوپر تے شام نو مایا پیاں، غم دے نال یعقوب نبی نو بہت دلیلاں گئیاں، اٹھ اٹھ بیندا مڑ مڑ ویکھے تے شالا خیری آمن، اوے اٹھ اٹھ بیندا مڑ مڑ ویکھے تے شالا خیری آمن، او جس دی طلب یعقوب نبی نو اونوں کو وچ سٹی جاون۔ حضرت یعقوب علیہ السلام اسے درخت دے تھلے بیٹھے نے، حضرت یوسف علیہ السلام دا انتظار کر رہے نے۔ ادھر سارے بیٹے سامنے آ رہے نے، سارے بیٹے روندے آ رہے نے۔ اللہ دے قرآن نے بیان فرمایا وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ، اے سارے بیٹے روندے آ رہے نے، اپنے بابا دے کول روندے آ رہے نے۔ حضرت یعقوب علیہ السلام کہنے لگے ماں بالکم تانوں کی ہویا، تس کیوں روندے آ رہے ہو؟ تانوں کنہ چیزاں نے کھایا؟ کیا مال اندر کوئی بھیڑیے تواڈے مال نو اٹھا کر کے تے نہیں لے گئے؟ کیا تواڈے مال نو کوئی خدشہ تے نہیں پہنچ گیا؟ اے سارے روندے آ رہے نے۔ حضرت یعقوب علیہ السلام فرمان لگے اور میرے بیٹے ہو تسی سارے مینوں نظر آ رہے ہو، لیکن اج میرا یوسف مینوں نظر نہیں آندا۔ اے سارے رو کر کے کہنے لگے قالوا یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فاكله الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقين۔ بابا دے کول آ گئے، رو کر کے کہہ رہے نے ابا اسی جناب جنگل اندر دوڑاں لگا دیتیاں، ایک دوسرے تو اگے نکل گئے، ہر بھائی ایک دوسرے تو اگے نکل جان والا، ساریاں نے دوڑاں لگا دیتیاں۔ اسی یوسف نو اپنے سامان دے کول بیٹھایا، اندا متاعنا انہوں نے اپنے سامان دے کول بٹھایا، فاکلہ الذئب تے ایک
بھیڑیا آیا، وہ آ کر کے یوسف علیہ السلام نو کھا کر کے چلا گیا۔ بابا اس ساڈی گل دا تسی اعتبار نہیں کرو گے، اس ساڈی گل دے اوتے تسی یقین نہیں کرو گے۔ یوسف علیہ السلام نو بھیڑیا کھا گیا اور اسی سچے ہاں سچ گل کہہ رہے ہیں۔ یوسف علیہ السلام نو بھیڑیا کھا گیا۔ حضرت یعقوب علیہ السلام اللہ دے نبی نو غشی تاری ہو گئی، غشی پہ کر کے یعقوب علیہ السلام غشی دے اندر بہ گئے۔ ادھر جناب بیٹے روئی جا رہے ہیں، کہنے لگے یارو اوے میرے ویرو، اسی نبی دے بیٹے نو بھی مار چھڑیا، اسی یوسف علیہ السلام نو بھی کنویں اندر سڑیا، ہن بابا بھی ٹر جائے گا، اللہ دا نبی فوت ہو جائے گا، کل قیامت دا دن ہوئے گا، اسی اللہ نو کی جواب دیاں گے؟ انہاں دونوں دے قتل دے بارے اندر اسی اللہ نو کی جواب دیاں گے؟ اے روئی جا رہے ہیں، سوچی جا رہے ہیں۔ ایک بیٹا روحیل دی گودی اندر حضرت یعقوب علیہ السلام نے اپنا سر رکھیا، سر رکھ کر کے غشی تاری ہو جاندی ہے، غشی اندر حضرت یعقوب علیہ السلام بین ہے، ایسے طرح ہی بین ہے۔ ادھی رات دا ویلا ہویا، اللہ رب العالمین نے آسمان نہ تو شبنم اتاری ہے، اور شبنم آ کر کے یعقوب علیہ السلام دے چہرے دے اوتے پیندی ہے۔ جدو چہرے تے پیندی ہے یعقوب علیہ السلام نو ہوش آیا۔ یعقوب علیہ السلام فرماندے نے بیٹا روحیل، او یار دس میرا یوسف کی تھے وے، اور میرے یوسف نو کتے چھوڑ کر کے آئے ہو؟ ایک کہنے لگا بابا ذرا ہوش دے اندر آؤ، میں پھر دساں گا یوسف کی تھے وے۔ حضرت یعقوب علیہ السلام ہوش اندر آئی۔ حضرت یعقوب علیہ السلام کہنے لگے بیٹا میں ہوش اندر ہاں، مینوں اے دس میرا یوسف کی تھے، میرا لخت جگر کی تھے، میں تے تواڈے تے یقین کر کے تواڈے نال یوسف نو روانہ کر چھڑیا سی، میں تے یوسف نو تواڈے نال روانہ کر چھڑیا۔ اے کہن لگے بابا اسی جناب جنگلاں دے اندر نکل گئے ساں، اسی دوڑاں لگا چھڑیاں اور یوسف نو سامان دے کول بٹھایا، سامان دے کول بٹھا کر کے اسی دوڑاں لگا چھڑیاں۔ ایک بھیڑیا آیا، وہ بھیڑیا آ کر کے اس یوسف نو کھا گیا، اور اسی او دا کرتا اتار لیا سی، اسی او دا کرتا لے کر کے آئے ہم۔ باپ نبی یعقوب علیہ السلام فرماندے نے او میرے بیٹے ہو، اے میرے بیٹے دا کرتا تے مینوں دیو، میں ویکھاں دے صحیح میرے یوسف نو کتوں بیڑیے نے وڈیا، کتوں بیڑیے نے کھادا۔ حضرت یوسف علیہ السلام نے کرتا دیکھیا، بل سولت لکم انفسکم امرا، اوے تسی کہو بگیاڑا کھادا، تے یوسف بدر منیراں، اوے تسی کہو بگیاڑا کھادا، اور یوسف بدر منیراں، کرتا کی میرے آ سلامت تے کیوں نہ ہو گیا لیراں، او بگیاڑ تہاڈے نالوں تے نکلے آیا جب نیارا، کرتے دا بے ادب نہ ہویا تے یوسف کھا گیا سارا۔ اللہ دے نبی سمجھ گئے، انہاں دیاں چلاکیاں نو سمجھ گئے، انہاں نے جیڑی چلاکی کیتی ہے۔ حضرت یعقوب علیہ السلام فرماندے نے اوے میرے پترو گل تے میں سمجھ گیا، جیڑا کم تسی کر کے آ گئے ہو، آ کرتے نو میں دیکھی جا رہا کرتا تے سلامت ہے، کتھے تے کرتے دے اندر کسے بھیڑیے دا دند ہوندا، کتھے تے کرتا کتوں پڑیا ہوندا، کتھے تے کرتے دے ہوتے جناب زخم ہوندے، کتھے تے کرتے نو لیرو لیر کیتا ہوندا، لیکن فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ او میرے بیٹیو مینوں ورگلا کر کے، مینوں دھوکہ دے کر کے میرے یوسف نو تسی گوائے ہو، میرے یوسف نو مینوں میرے کولوں دور کر کے آ گئے ہو۔ میں اس اللہ تے توکل کراں گا جیڑا اللہ صبر کرن والیاں دے ساتھ ہے، اللہ دے کولوں ہی مدد طلب کیتی جاندی ہے۔ یوسف علیہ السلام نو تسی میرے کولوں جدا تے کرا کر کے آ گئے ہو، لیکن میرے بیٹے ہو میں تے تواڈے نال اچھے وعدے کیتے سن، میں تے تواڈے تے یقین کیتا سی، اے کتنا جھوٹ بول رہے نے، اے جھوٹے نے۔ اے یعقوب علیہ السلام نبی ہو کر کے
نبی دے بیٹے جھوٹ بول رہے ہیں. کہنے لگے بابا اسی جناب جنگلاں دے اندر دوڑاں لگائیاں, یوسف نو آ کر کے بھیڑیے کھا گئے, اینو آ کر کے بھیڑیے کھا گئے. او یارو او جیڑا نبی اپنے بیٹے نال پیار کرن والا, اپنے بیٹے نال اتنی محبتاں کرن والا, اگر ایسے بیٹے نو جدا کر دیتا جائے اللہ دی قسم باپ پاگل ہو جائے گا, باپ دی جدائی اندر روئے گا, باپ دی جدائی اندر مر جائے گا, لیکن بیٹے دے غم نو نہیں بھولے گا, بیٹے دے غم اندر ہی رہے گا. ادھر جناب جھوٹ دے ہوتے جھوٹ بولی جا رہے ہیں, جھوٹاں دے ہوتے جھوٹ بولی جا رہے ہیں. او بھائیو جدو بندہ جھوٹ بولے گا اللہ رب العالمین او دے دل نو سیاہ کر دین گے, ہیں سیاہ کر دین گے. آ ڈیلر حضرات دیکھے نہیں رات دن جھوٹ بول دینا, اللہ نے اینا دے دل نو مردہ کر جھڑیا, سیاہ ہے. انہوں نے نہیں پتا ایک دے بارے بول رہے ہیں, نہ ماں باپ دا لحاظ ہے, نہ کسی جناب امام مسجد دا لحاظ ہے. اے جھوٹ بول بول کر کے اللہ نے انہوں دے دلوں نو مردہ کر جھڑیا. فرمایا جدو بندہ ایک جھوٹ بولدا نا, ایک جھوٹ بولدا ہے, فرمایا میرے پیغمبر نے فرمایا رحمت دا فرشتہ اس بندے دے کولوں 1 میل دور چلا جاندا ہے, اللہ رحمت دے فرشتے نو دور کر چھڑ دینا ہے. اور جیڑا رات دن جھوٹ بولے او یارے دے کولوں بدبختی کی ہوئے گی. جھوٹ بولن والے نہیں ہے, پھر انہوں نہ قرآن سن کر کے رونا آئے گا, نہ رب دا ڈر او دے دل اندر آئے گا, نہ قرآن دا ڈر او دے دل اندر آئے گا, نہ مسجدہ دے اندر آن دا ڈر او دے دل دے اندر آئے. کیوں جھوٹا ہے, جھوٹ بول رہے ہیں. ادھر یعقوب علیہ السلام دے بیٹے جھوٹ بول رہے ہیں, کہہ رہے ہیں بابا اسی جنگل اندر دوڑاں لگائیاں, اسی جناب اگے نکل گئے اور سانو جناب اسی یوسف علیہ السلام نو چھوڑ کر کے اگے نکل گئے ساں. پھر جناب ایک بھیڑیا آیا, بھیڑیا کر کے یوسف علیہ السلام نو کھا گیا. اے جھوٹاں دے ہوتے جھوٹ بولی جا رہے ہیں. ایسے طرح یعقوب علیہ السلام بیٹھے بیٹھے پریشانی دے اندر سوچی جا رہے ہیں. وقتاً فوقتاً اے بائی کنویں دے اندر آیا کر دیں, چکر لگایا کر دے یوسف ہے کہ نہیں, چکر لگایا کر دے یوسف علیہ السلام نو دیکھیا کر دے. اور بعض نے لکھیا ہے کہ اس کنویں اندر حضرت یوسف علیہ السلام دا ایک بھائی ایسا سی جیڑا انہوں کھانا بھی کھلا جاندہ سی. ایسے طرح حضرت یوسف علیہ السلام نے دن گزارے, ایسے طرح دن گزار دے رہے. فرمایا ایک دن دا ویلا ہویا, فرمایا وَجَاءَتْ سَيَّارَةٌ فَأَرْسَلُوا وَارِدَهُمْ فَأَدْلَى دلوه قال یا بشرا هذا غلام فاسروه بضاعة والله علیم بما يعملون. ایک قافلہ آیا, قافلہ کر کے اس جگہ دے ہوتے رکیا. انہاں قافلے والیاں نے اپنے ایک پانی لے آن والے نو گلیا, جا بھی جا کر کے پانی لے کر گیا. مختلف ڈیوٹیاں ہوندیاں, اس بندے دی پانی لے ہوندی ڈیوٹی, فلانا بندہ کھانا لے کر کے آئے گا. اے پانی لین والا اس کنویں دے اندر آیا, کنویں دے ہوتے آ کر کے انہیں ڈول لٹکایا. جدوں ڈول لٹکایا, ڈول دے اندر جناب حضرت یوسف علیہ السلام نے دیکھیا او یار بھائی دے بے وفائیاں کر گئے, بھائی دے جناب بے وفائیاں کر کے چلے گئے. اتنا بھی کوئی ظالم ہوندا ہے جیڑا ویر دے نال اتنی بے وفائیاں کر جائے, اتنا بھی کوئی ظالم ہوندا ہے جیڑا زندہ بندے نو کنویں اندر چھوڑ جائے, اتنا بھی کوئی ظالم ہوندا ہے جیڑا زندے بندے نو کنویں اندر چھوڑ کر کے چلا جائے. ادھر یوسف علیہ السلام نے دیکھیا ایک ڈول آ رہا ہے, ایک رسا آ رہا. حضرت یوسف علیہ السلام دے دل اندر آیا او یار پتہ نہیں میرے بھائیاں دے دل اندر اللہ نے رحم پیدا کر دیتا ہوئے گا, اے بھائی مینوں کڈن لگے نے. حضرت یوسف علیہ السلام نے اس ڈول نو پکڑیا, ڈول نو پکڑ کر کے باہر آ گئے. تے جدوں باہر آئے او پانی بھرن والا, پانی نکالن والا, انہیں جناب دیکھیا بچہ بڑا خوبصورت ہے. ادو حضرت یوسف علیہ السلام دی عمر 7 سال یا 10 سال انہاں دے قریب قریب عمر ہے. اے جناب بڑا خوش ہویا, ہاذا غلام, اے جناب کہنے لگا یہ لڑکا بڑا پیارا. انہیں جناب پانی والے نے حضرت یوسف علیہ السلام نو جناب ایک ایسی جگہ دے اندر چھپایا. اینو چھپا کر کے کیوں ایتے ایسی لے کر کے جاواں گے مصر دے علاقے اندر بڑی قیمت دائی بک جائے گا, بڑی قیمت والا یوسف اینو بیچ دیاں گے. انہوں نے چھپایا. ادھر حضرت یوسف علیہ السلام دے بھائی نکل آئے, انہوں نے کیا ہن جناب کم بڑھے گا, اے خریدن گے تے اسی دے پیسے کماواں گے.
इतने जालिम। ये जनाब सारे भाई आ गए, आ करके कहने लगे ओए काफरे वाले हो, इतने जनाब एक साडा गुलाम सी, ओए भाई ये वीर तो गुलाम अंदर चेंज हो गया, कह रहे ने साडा भगौड़ा गुलाम है, ये साडा भगौड़ा गुलाम है, ये मकारी झूठ फराडी है, ये साडा गुलाम तुहाडे कोल मौजूद है। जदों इन्हां ने इन्हां दा दबदबा सुनिया, इन्हां दा रोब सुनिया, फिर जनाब लिया करके यूसुफ अलैहिस्सलाम नूं सामने कीता। ये कहने लगे हाँ यही साडा गुलाम है, यही भगौड़ा साडा गुलाम है, असीं इहनूं बेचना चाहते हैं, ये साडे कोलों रात दा अंदरों निकल जान वाला, साडे कोलों जुदा हो जाने वाला, असीं इहनूं फरोख्त करना चाहते हैं। ये जनाब कहने लगे हाँ भाई कितने पैसे लोगे, ਇਹਦਾ ਕੀ ਮੁਆਵਜ਼ਾ ਲਓਗੇ, ਨਾਲੇ ਤੁਸੀਂ ਕਹਿ ਰਹੇ ਹੋ ਇਹ ਮਗਾਰ ਹੈ, ਇਹ ਫਰਾਡੀ ਹੈ, ਇਹ ਭਾਗ ਜਾਣ ਵਾਲਾ, ਉਹਦੇ ਮੁਤਾबिक ही पैसे होंगे, इतने बड़ी रकम नहीं दे दी जाएगी। अल्लाह दे कुरान ने बयान फरमाया वशरहू बिसमनिन बखसिन दराहिम मादूदा, इन्हां दे अंदर जेड़ी रकम मदूद हो गई, रकम मुकर्रर की दी गई है, चंद दिरमां दे बदले लाल नूं बेच गए, चंद दिरमां दे बदले। अल्लाह दे कुरान ने फरमाया चंद दिरमां दे बदले अल्लाह दे नबी यूसुफ नूं इन्हां ने बेच छड़िया। ये हुण कहन लगे साडे कोलों लिखा लो, असीं इहनूं वापस नहीं करांगे। ओ यार वे यार, ओ भाई भाई नाल इतनियां बेवफाइयां करन वाले भाई नूं लिख करके दे रहे ने, असीं इहदे वारस नहीं बनांगे। मेरे यूसुफ दा सबर देखिया जे, भाई मुंह दे उत्ते खड़े हो करके कह रहे ने अपनी जुबान दे अंदर, पता यूसुफ नूं की किया, यूसुफ असी कहिए झूठा ते तू नहीं बोलना, असी कहिए फराडी तू नहीं बोलना, असी कहिए भाग्या हुआ गुलाम तू नहीं बोलना, अगर बोलेगा इत्थे असी तेनू कत्ल कर देंगे, तेनू कोई छुड़ाने वाला नहीं होएगा। हज़रत यूसुफ अलैहिस्सलाम दा सबर देखिया जे, अल्लाह दे नबी यूसुफ अलैहिस्सलाम ऐसे तरह कही जा रहे हैं हाँ यार मैं ही झूठा, हाँ यार मैं ही फराडियाँ, हाँ यार मैं ही भाग्या हुआ गुलाम हाँ। ये कहने लगे ठीक है भाई साढ़े कोलों लिखा लो, असी इस बंदे नूं वापस नहीं करांगे, तुसीं इहनूं संगलां दे अंदर जोड़ लो, इहनूं जोड़ करके ले जाओ। ए जनाब इन्हां ने संगलां अंदर जोड़िया, इन्हां नूं जनाब पुख्ता जोड़ करके संगलां दे अंदर जोड़ करके हज़रत यूसुफ अलैहिस्सलाम नूं लई जा रहे हैं। ते चलदियां ना हज़रत यूसुफ अलैहिस्सलाम रोई जा रहे हैं, ते मालिक कहने लगा यूसुफ है क्यों रोई जा रहे हैं। हज़रत यूसुफ अलैहिस्सलाम कहने लगे मालिक अगर इजाजत होए तो मैं इन्हां वीरां नूं एक बारी मिल लवां, ए मेरे वीर ने मैनू बाप दे कोलों जुदा करन वाले, ओए मालिका मैं मिल लवां। मालिक कहने लगा अल्लाह दी कसम ऐसा इंसान मैं दुनिया अंदर कदे नहीं देखा, भाई जुल्म करन और वीर फेर के मैं इन्हां नूं एक बारी मिल लवां, मैं इन्हां नूं जांदियां बारी मिल लवां। ओ एक वल कूच कीता करवाना ते लंबे सफर जिन्हां दे, ओ एक वल कूच कीता करवाना ते लंबे सफर जिन्हां दे, एक दिल यूसुफ वेखे भाइयां ते कंड विखाली जान दे, हुक्म करो ते आखरी वारी, ओए हुक्म करो ते आखरी वारी मैं मिल लवां इन्हां नूं, है एक मेरा निकड़ा भाई ते दियां पैगाम ते नानू। मालिक कहने लगा मैनू कोई एतराज नहीं, अपने वीर नूं मिल लो, जा करके इन्हां नूं मिल लो। ओए रोकर दौड़िया मगर उन्हां दे ते कदम उठाया जल्दी, ओए रोकर दौड़िया मगर उन्हां दे ते जल्दी कदम उठाया, पैरां दे विच संगल अड़िया ते मुंह भरने जा डिग पिया, पैरां दे अंदर हथकड़ियां, पैरां दे अंदर हथकड़ियां। हज़रत यूसुफ अलैहिस्सलाम अपने वीर नूं मिलन वास्ते जा रहे हैं, अपने वीरां नूं मिलन वास्ते जा रहे हैं, लेकिन वीर एडे जालिम ये दौड़ रहे हैं, भाग रहे हैं, दौड़ते दौड़ते जा रहे हैं। कहने
لگے چھڈو پرے اینو کی کرانگے مل کر گئے اج نہ بابا نو ملے گا اے نہ یوسف رہے گا نہ یوسف دا بابا انو ملے گا چلو انو چھوڑ کر کے چلنے انہاں دن روئی کے کہنے لگا یار اینو اسی کیڑا نہ لے کر کے جانا اینو اسی کیڑا نہ لے کر کے جانا آخری وری مل لو پوچھو تے سی یہ کی کہنے والا حضرت یوسف علیہ السلام آئے آ کر کے کہنے لگے سلام علیکم او میرے ویریو پہلے مینو کھو اندر سوٹن والے ہو پہلے مینو باپ تو جدا کر کے کھو اندر سوٹن والے ہو جاؤ اج تو بعد یوسف دا تو انو آخری سلام ہے اج تو بعد پتہ نہیں زندگی اندر میں تو انو ملیں گا یا نہیں ملیں گا اج تو بعد پتہ نہیں ویرو مینو چہرہ دکھاؤ گے یا نہیں دکھاؤ گے اج تو بعد پتہ نہیں زندگی اندر کدے میل ملاپ بھی ہوئے گا یا نہیں ہوئے گا اوے تو سنگراں وچ خوشیاں ہو سن تے نال پیاریاں بھائیاں او یار مر جائے نا کوئی بندہ مر جائے او کہے گا یار چلو میں تے جا رہے ہیں او یار تواڈے گھراں دے اندر خوشیاں ہون گیاں ماں باپ کٹھے ہو کر کے بیٹھن گے بہن ویر کٹھے ہو کر کے بیٹھن گے غم تے اونوں ہوندا ہے جڑا ویراں کولوں جدا ہو جائے غم تے اس بندے نوں ہوندا ہے جڑا اپنے گھر دے کولوں جدا ہو جائے غم تے اس بندے نوں ہوندا ہے جڑا اپنے علاقے نوں چھوڑ کر کے ہور علاقے اندر چلا جائے غم تے اس بندے نوں ہوندا ہے جڑا اپنے نوں چھوڑ کر کے بیابان اندر جا کر کے ڈیرے لگا لے حضرت یوسف علیہ السلام آندے نے اوے تو سانگراں وچ خوشیاں ہو سن تے نال پیاریاں بھائیاں تے اساں نصیب جدائیاں ہو سن رل کے بین نصیباں والے تے نال محبت بھائیاں ٹھہر کھلے تے آگر یوسف کرے سلام تنانو رب نو تنا کروانا او سر چمے دستاراں چمے تے دیندا نیک دعائیں اے دربار یعقوب نبی دا تے خوش رکھے رب سائیں روندے جا رہے ہیں کہنے لگے ہو میرے ہو ویریو اور مینو فروخت کرنے والے ہو کنویں اندر نکال کر کے فروخت کرمان والے ہو میرا آخری سلام ہے میرے بابا نو خوش رکھے آجے میرے ویرہ نو خوش رکھے آجے میں یوسف دا آخری سلام ہے یوسف تو انو چھوڑ کر کے جان والا یوسف تو آٹے گلوں جدا ہون والا حضرت یوسف علیہ السلام دا حوصلہ دیکھو کتے ویران دیاں جدائیاں خود اندر چلے گئے خود اندروں باہر نکالیا حضرت یوسف نے دوڑ نہیں لگائی اے نے کیا میں دوڑ جاواں باپ نو جا کر کے مل لما نہیں حضرت یوسف علیہ السلام نے دوڑ نہیں لگائی حضرت یوسف علیہ السلام دے بھائیاں نے ظلم کر اندر کسر نہیں چھٹی حضرت یوسف علیہ السلام نے معاف کرن اندر بھی کسر نہیں چھڑیاں کہنے لگے نہ دے وے رب دوویں جہانی تے دکھ عذاب تو سانو اوے نہ رب دے وے دکھ تہانو دونے جہانی باویں اس تھی ود زیادہ تے ملن عذاب اسانو اوے نہ دے وے رب دوویں جہانی تے دکھ عذاب تہانو باویں اس تھی ود زیادہ تے ملن عذاب اسانو او وکدے آجز بردے تے دیس بے دیسی جان دے فی امان حوالے رب دے تے ملے زندگیاں والے حضرت یوسف علیہ السلام کہنے لگے میرے ویرو زندگیاں دے میلے زندگی اندر پتہ نہیں دوبارہ ملاقات ہوئے گی یا نہیں ہوئے گی سلام علیکم یوسف دا آخری سلام پتہ نہیں یوسف تو انہوں دوبارہ چہرہ دکھائے گا یا نہیں دکھائے گا پتہ نہیں یوسف نو تسی دوبارہ ملو گو یا نہیں ملو گے میرا آخری سلام ہے اے مالک کہنے لگیا یوسف یار تو بڑا بندہ عجیب ہے اے تینو کہہ رہے نے فرادی ہے اے تینو کہہ رہے نے مکارے اے تینو کہہ رہے نے بھگوڑا غلام ہے اور بار بار تو انہوں معاف کیتی جا رہے ہیں
بار بار معاف کیتی جا رہے ہیں۔ اور بھائیو حضرت یوسف علیہ السلام دا اے صبر ہے، اللہ دی قسم ویر ایسے ویرہ نے ظلم کر اندر حد نہیں چھڑی، کسر نہیں چھڑی، لیکن حضرت یوسف علیہ السلام او اللہ دے نبی گزرے نے، انہوں نے معاف کرن اندر بھی کسر نہیں چھڑی۔ مالک بڑا پریشان ہے یار، میں پہلا بندہ دیکھیا او ظلم کیتی جا رہے اور تم معاف کیتی جا رہے ہیں اے اللہ دے نبی یوسف علیہ السلام ایسے اللہ دے نبی گزرے ہیں، اور آسی بھی اگر ایسی طرح زندگی گزاریے اللہ دی قسم اللہ رب العالمین زندگی اندر کدے سانو دکھ تکلیف نہیں آن دیں گے۔ انشاءاللہ یہ جمعے مکمل کریں گے حضرت یوسف علیہ السلام دے بارے اندر، اتے ہی میں ان الفاظ سے اکتفا کرنا، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔